اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وان کنت من قبلہ لمن الغافلین۔ بارگاہ رب العزت دے اندر حمد دا نذرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے وچ ہدیہ صلاۃ والسلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم آمین۔ قل اللہ اللہ صمد لم یلد ولم یکن لہ کفوا احد یا رسول اللہ علیہ وسلم یا حبیب اللہ سیدنا محمد بارک وسلم اللہ دی ذات پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا نحن نقص علیک احسن القصص، اسی بیان کرنے آپ نو ایک بہترین قصہ اس قرآن دے ذریعے بما اوحینا الیک جڑا اسیں تہاڈی طرف وحی کیتا ہے۔ وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ، اگرچہ تسی اس تو پہلے اس تو بے خبر سے اسی تانوں باخبر کرنے۔ قرآن پاک دے اندر اللہ دی ذات پاک نے اس قرآن پاک دی سورت نو سورہ یوسف نو احسن القصص فرمایا ہے۔ اگر اللہ دی ذات پاک اپنی رحمت دے نال دل نو اپنا نور عطا فرما دے وے تو پھر انسان سیدنا یوسف صدیق علیہ السلام دی پاک زندگی نو مطالعہ کرے تے اس تے سیرت تجربہ نو پڑھے تے پھر انبیاء علیہ السلام دی طہارت، پاکیزگی، قوت ہر شے دے اتے انسان نو یقین کامل آ جاوے۔ اس سورت دے اندر سیدنا یوسف صدیق علیہ السلام دی حضور نے سیرت نو بیان فرمایا کہ ایک حضور دا بچپن ہے، پھر جوانی ہے، پھر بچپن دے اندر مختلف آزمائشاں ہیں، پھر شباب دے وچ، جوانی دے وچ پھر آزمائش ہے، اور پھر حضور نو اس تو بعد اپنے واسطے اس راہ محبت دے اندر اللہ دی ذات پاک دی محبت دے اندر کردار دی پختگی دا ذکر ہے کہ محل دی زندگی ہے، کائنات دی ہر خوشی اتھے موجود ہے، ہر خواہش نفسانی دا اتھے انتظام ہے، لیکن سیدنا یوسف صدیق علیہ السلام دی پاکیزہ زندگی مبارکہ، طہارت، عصمت اس محل دی زندگی دی کوئی چیز بھی اپنی طرف مائل نہ کر سکی، اور اتھے اپنے اتنی آسائش زندگی دے وچ کھلو کے بارگاہ رب العزت دے اندر جیل جان نو پسند فرمایا، اور اس زندگی نو اللہ دی ذات پاک دے کولوں پناہ دئی کہ یا اللہ پاک مینوں اس دے نالوں قید خانہ بہتر ہے۔
پھر قید خانے دی زندگی ہے، پھر اتھے جناب جس وقت تشریف لے گئے تو جاندیاں نال اللہ دی ذات پاک دی توحید دا سبق، اللہ دی ذات پاک دی وحدانیت دی گفتگو، اور جو بھی آپ دے قریب آندا سی اگر اس نو آزادی بھی ملے جاوے قید خانے تو جان دا نا نہیں سی لیندا۔ پھر اس قید خانے دے چو باہر تشریف لے آئے، پھر دین دے بادشاہ ہے سنی بظاہر ملک دی بادشاہی بھی، اور اس دے وچ بھی آپ دا جڑا کردار سی وہ بے مثل و بے مثال سی کہ جو بچپن دے وچ آپ دے نال زیادتی بھائیاں نے کیتی سی وہ بحثیت قیدی آپ دے سامنے کھڑے سن، اور آپ نے فرمایا کہ اج دن تواڈے تے کوئی زیادتی نہ کیتی جاوے گی۔ اور پھر سیدنا یعقوب علیہ السلام دا جو سیدنا یوسف صدیق علیہ السلام نو بچپن دے خواب دی تعبیر دتی گئی سی، اس دا پھر اتھے پورا اظہار نہیں اس دا اسی طرح ہویا جویں جناب نے فرمایا۔ تو اے آسن القصص اس نو فرمایا گیا ہے، اس وچ محبت بھی ہے، الفت دی داستان بھی ہے، عصمت و پاکیزگی بھی ہے، اور کردار دی پختگی دا بھی ذکر ہے، اور اللہ دی ذات پاک دی مخلوق دے نال صلہ رحمی دا بھی ذکر کیتا گیا ہے۔ تو ہر شے اس دے اندر موجود ہے۔ وہ فرما دیں علامہ صاحب، کھولی ہیں ذوق دید نے آنکھیں تیری اگر، ہر راہ گزر میں نقش کفے پائے یار دے۔ مادے نے کھولی ہیں ذوق دید نے آنکھیں تیری اگر کہ ویکھن دا ذوق تینوں اللہ پاک نے عطا کیتا ہے، اور تیری اکھ دے وچ ذوق ہے، کھولی ہیں ذوق دید نے آنکھیں تیری اگر، تیری اکھ نوٹی ہوئی نہیں کھلی ہوئی ہے، تو پھر ہر راہ گزر میں نقش کفے پائے یار دیکھ، پھر ہر تینوں راہ دے وچ ہر جگہ تے تینوں اپنے محبوب دا پیر نظر آوے گا، اس دی چال نظر آوے گی، اس دا کردار نظر آوے گا۔ تو یہ چیز ہے۔ تو فرمایا گیا اذ قال یوسف لابیہ، سیدنا یوسف صدیق علیہ السلام نے اپنے والد ماجد سید یعقوب علیہ السلام نو عرض کیتی، یا ابت، اے میرے محترم باپ، انی رأیت احد عشر کوکبا وشمسا والقمر رأیتم لی ساجدین، کہ ایک عجیب خواب اساں ویکھیے کہ میں خواب ویکھیا کہ 11 ستارے سورج تے چند میں انہوں نے ویکھیا کو مینوں سجدہ پہ کر دے ہیں۔ 11 ستارے چند اور سورج جو مینوں، یہ پورا سیدنا یعقوب علیہ السلام دا خاندان دا ذکر ہے، آپ دے بھائیاں دا ذکر ہے، والد ماجد دا ذکر ہے، والدہ کریمہ دا ذکر ہے، اور فرمایا چند اور سورج تو مراد سیدنا یوسف صدیق علیہ السلام دے والد ماجد اور والدہ ماجدہ، اور ستارے تو مراد بھائی ہیں۔ جس وقت آپ نے بیان فرمایا تو سیدنا یعقوب علیہ السلام نے انہوں فرمایا، کالا یا بنیا لا تقصص رؤیاک علی اخواتک، تسی قرآن پاک دے آیات کریمہ دے اتے میں ترجمہ کرنا تسا غور کرنا ہے، میں بھی کراں گا جو سمجھ آ گیا تھا۔ تو سیدنا یعقوب علیہ السلام نے فرمایا، یا بنیا، اے میرے بچے، لا تقصص رؤیاک علی اخواتک، کہ نہ بیان کرنا اپنا خواب اپنے بھراواں نو، ایک خواب تسا اپنے بھراواں نو نہیں دسنا، فیکید لک قیدا، ورنہ وہ تواڈے نال تواڈے خلاف سازش کرن گے۔ کی کرن گے؟ سازش کرن گے۔ اور نال فرمایا، ان الشیطان للانسان عدو مبین، بے شک شیطان انسان دا کھلا دشمن ہے۔ یہ ذکر کر کے تے فرمایا، وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ، اسی طرح چن لیا تیرے رب نے، تیرا رب اس طرح چن لائے گا تیرا رب، وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ، اور سکھا دے گا تینوں گلاں دا انجام، گلاں دا انجام، یعنی خواباں دا انجام دسے گا۔ خواب جس وقت وہ آندی تے آن والے دے خواب دی صورت ہور ہوندی ہے،
لیکن خواب دی تعبیر وہ دستا ہے جنہوں خواباں دی تعبیر دا علم ہوئے تا ہر بندے کو خواب دی تعبیر نہیں پوچھنی چاہیے تے نہ ہر کسی نوں دا پتہ ہی لگدا ہے کہ اس دا ویکھدا کچھ ہے ان دا مطلب کچھ ہوندا ہے، یہ باقاعدہ ایک علم ہے۔ تو اللہ دی ذات پاک دے محبوب نبی سیدنا یعقوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ پاک تھانوں ایک تاں خواباں دی تعبیر دا علم دسے گا وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ، اور پورا فرما دے گا اپنا انعام تہاڈے اُتے۔ فرمایا وَعَلَىٰ آلِ یعقوب، اور یعقوب دے گھر دے اُتے کس طرح وہ انعام پورا فرماوے گا یعقوب آل یعقوب دے اُتے۔ فرمایا کما تما علی بوائک من قبل ابراہیم و اسحاق، جس طرح اس نے پورا فرمایا سی اپنا انعام اس تو پہلے تیرے دو باپاں ابراہیم اور اسحاق علیہ السلام دے اُتے۔ ان ربک علیم حکیم، بے شک تیرا پروردگار سب کچھ جاننے والا بڑا دانا ہے، بڑا دانا ہے۔ تو سیدنا یعقوب علیہ السلام نے دو گلاں فرمائیاں جس وقت خواب نو بیان کیتا گیا، تو ایک گل تا فرمائی کہ اس خواب نو تساں ظاہر نہیں کرنا، اپنے بھراواں نہیں دسنا، وہ تواڈے نال کوئی سازش کرن گے۔ اور دوسرا ان دی تعبیر دسی کہ اللہ دی ذات پاک تھانوں چن لوے گا، تواڈے تے انعام فرماوے گا، جس طرح سیدنا ابراہیم اور سیدنا اسحاق علیہ السلام دی اولاد دے اتے انعام فرمایا گیا سی۔ تو جس وقت تک تساں ذہن وچ گل رکھنی کہ جس وقت تک وہ جڑی خواب سیدنا یوسف صدیق علیہ السلام نو آئی سی اور جو اس دی تعبیر سیدنا یعقوب علیہ السلام نے فرمائی سی وہ پوری نہ ہوئے اس وقت تک سیدنا یعقوب علیہ السلام سیدنا یوسف صدیق علیہ السلام اس جہان تو جا سکتے سن۔ تو سوال اٹھایا جاتا ہے نا کہ اگر سیدنا یعقوب علیہ السلام علم سی سیدنا یوسف صدیق علیہ السلام دا بھی وہ زندہ نے تو پھر غم کیوں کرتے سن؟ یہ عالم انسانیت ہے، یہ عالم کثرت ہے۔ ایتھے تخلیقی انسانیت جڑی اس کیتی گئی انساناں دی انہاں دے درمیان اللہ دی ذات پاک دے نبی ایک برزخ نے، درمیان دے وچ واسطہ ہے، اور انہاں دا کردار جڑا انسانیت دے واسطے مشعل راہ ہے۔ اور پر فرمایا گیا بھی کہ اگر تانوں بہترین زندگی دا نمونہ حضور دی پاک زندگی ہے اور ہر نبی دی امت نو اس دی اطاعت دا حکم دیتا گیا ہے، تو جس وقت تک وہ خواب سیدنا یوسف صدیق علیہ السلام دی کہ 11 ستارے تے چاند تے سورج آپ نو سجدہ نہ کرنا کیویں جا سکتے سن۔ عارف روم نے اس مضمون دی گتھی نو سلجھاندیاں فرمایا ہے کہ اللہ دی ذات پاک دے جڑے نبی نے تے اس سے انہاں دا دل جڑا ہوندا ہے رازاں دا خزانہ ہوندا ہے، اور انہاں دی زبان مبارک منہ دے وچ موتی ہوندے نے، اور انہوں کھولن دا حکم نہیں ہوندا۔ حکم ادوں ہوندا جدوں وہ مالک فرماندا کہ اس راز نو تو ظاہر کر دے، پھر وہ ظاہر کر دے، ہر کسی دی سمجھن دی یہ گل۔ اور پھر پورا ایک تسلسل ہے سیدنا یوسف صدیق علیہ السلام دی زندگی دی آزمائشاں دا، تو وہ راز فاش ہو گیا، گل نکل گئی۔ سیدنا یعقوب علیہ السلام دی جڑی توجہ سی سیدنا یوسف صدیق علیہ السلام دی طرف محبت اور عشق اور محبت دی، مولانا روم فرماندے نے کہ سیدنا یعقوب علیہ السلام سیدنا یوسف صدیق علیہ السلام دے پاک وجود دے وچوں ایک جام سی
جس دے وچ وہ شرابن طہورا سی، جس نو آپ پیندے سن، اس وجود دے ذریعے اس طرح دا ذکر آپ نے فرمایا ہے۔ تو محبت بتاتے خود ایک مقنن ہوندی ہے، وہ اپنے قانون خود وضع کر دے ہر کسی نو اس دا ایک کائنات۔ ویکھو پروانے دا تے شمع دا ایک تعلق ہے، جس وقت شمع جلے گی جیڑا پروانہ ہوئے گا سیدھا اتھے جاوے گا، اس دا کیونکہ تعلق ہے کس دے نال؟ شمع دے نال، اور اون دا تعلق ہے کہ میں دے تے قربان ہو جانا۔ تے تسی اکثر رات نو ویکھیا ہوئے گا کہ پھر کئی کیڑے مکوڑے ہوندے نے، کئی دے ٹھڈ موٹے موٹے کالے جڑے ہوندے نے، وہ کسی بندے دے سر چ وجدے نے، کسی دے منہ تے وجدے نے۔ جتھے شمع ہوندی اوتھے نہیں، انہاں دا کام ہور پاسے ہوندا ہے، ظاہر وہ بھی کر دین ویسے بھی روشنی تے آئے ہویا، لیکن پروانہ جڑا سیدھا شمع تے جاوے گا، وہ ہور کدھرے نہیں جاوے گا۔ یہ تعلق ہے اللہ دا۔ اللہ دی ذات پاک نے اسی طرح بلبل دا تے پھل دا ایک تعلق بنایا ہے۔ تو جتھے پھل ہوئے گا باغ دے وچ، بلبل جاوے گی تو وہ چہکن لگ پوے گی، کہ وہ ویکھے پھل تے خاموش ہوئے، یہ ناممکن ہے، یہ ناممکن۔ سپ ایک موذی جانور ہے اور انسان دا وہ دشمن ہے۔ بندہ بھی جس وقت کوئی سپ ویکھے تو انہوں مارن دی کوشش کرے گا، اگر درمیان دے وچ اس بھیڑ دا تعلق آ جائے تو وہ سپ رقص کرن لگ پوے گا۔ تو اللہ دی ذات پاک نے نظام فطرت بنایا، بیٹے اور باپ دا تعلق ہے، ماں اور اولاد دا تعلق ہے۔ تو ایک بے مثل جی محبت ہے۔ محبت جتھے ہوئے ہوندے اپنے علیحدہ علیحدہ تقاضے نے جڑا وہ پورا کر دیا ہے۔ میں ایک دفعہ ایک کتاب بڑا عرصہ ہو گیا پڑھے، فرما دے نے کہ حسن چاہے آواز دے وچ ہوئے، تاج محل آگرہ دے وچ ہوئے، چاہے وہ کسی چیز دے وچ بھی ہوئے، تو حسن اپنا ایک تقاضا رکھدا ہے، اور افسوس ہے اس محروم ازلی دے اتے جس نے اس دے تقاضے دا جواب نہ دیتا۔ سمجھ لگی جے کہ نا، کہ جس جگہ تے بھی اللہ دی ذات پاک دا حسن نظر آوے گا، جندہ وہ دے نال تعلق ہوئے گا، یقینی طور دے اتے اس تے قربان ہونے دی کوشش کرے گا۔ سبحان اللہ، سمجھ دے پائے جن؟ ہاں جی۔ تو سیدنا یعقوب علیہ السلام اور سیدنا یوسف صدیق علیہ السلام دی جڑی محبت ہے اور جڑی داستان ہے، جس وقت تک وہ اپنے انجام نو نہ پہنچے گی اس وقت تک وہ کیویں سمجھ چا سکے گی گل۔ تو وہ راز فاش ہو گیا، تو سیدنا یوسف صدیق علیہ السلام نو وہ پھرا جڑے نے سیدنا یعقوب دے لڑکے سیدنا یعقوب علیہ السلام دے انہوں عرض کیتی کہ تسی ساڈے تے یقین نہیں جے کردے، ساڈے بھرا نو ساڈے نال کلو، وہ بھی کھیڈے پھرے۔ آپ نے فرمایا کل تو دینا، لیکن مینوں خطرہ ہے کہ تساں آ کے آکھنا ہے کہ انہوں بگیاڑ کھا گیا۔ اشارے دے نال ہر شے کردے نے۔ خیر وہ چلے گئے لے کے، انہیں آکھا جی کیویں ہو سکتا ہے، اسی ایک پورا جتھا واں، ساڈے کولوں کیویں غائب ہو سکتے ہیں، اسی کیویں لاپرواہی کر سکنے ہیں۔ جس وقت چلے گئے لیا کے، تو سیدنا یوسف صدیق علیہ السلام نے انہاں کھوہ سٹ دیتا۔ جس وقت کھوہ سٹیا نے چاہ، اتھے ہی اللہ دی ذات پاک نے وحی دا نزول فرمایا سیدنا یوسف صدیق علیہ السلام دے اتے۔ اللہ پاک نے فرمایا کہ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُم بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ این اس وقت اساں اس دی طرف وحی کیتی کہ گھبراؤ نہیں، تسی ضرور انہاں نو آگاہ کرو گے انہاں دے اس فعل تو، اور تیرے رتبے عالی نو نہیں سمجھ دے۔ تو مفسرین نے فرمایا کہ اتھے ہی سیدنا یوسف صدیق علیہ السلام نو نبوت عطا کیتی گئی۔ وہ جڑا سیدنا یعقوب علیہ السلام فرمایا سی کہ تواڈے اتے اپنی نعمت نو پورا کرے گا۔ پیچھے رہ گئی تعبیر رویا کہ خواباں دی تعبیر دا علم، اس دا بھی قرآن پاک دے چگے ذکر آندا پیا، اور اس سے تعبیر، اس سے قرآن پاک دی جڑی وہ تعبیر خواباں دی تعبیر دا جڑا علم سی، اس دے تحت ہی
مولانا روم اس حکایت نو لکھن لگ گئے نے، تو میں اس کا ربط عرض کر دینا وا۔ ربط اس کا یہ وے کہ سیدنا اس قید خانے دے وچ جس وقت آپ گئے نا، محل دی زندگی چپا نے فرمایا نا، جناب نے عرض کی کہ رب سجن احب الیہ مما یدعوننی الیہ، کہ مینوں اس قید خانے دے نالوں اس زندگی محل دی نالوں قید خانہ بہتر ہے کہ جس طرف مینوں دعوت گناہ دیتی جاندی پئی ہے۔ اور اس دے وچ پھر ذکر ہے کہ غلہ قتل ابواب، دروازے بند کر دیتے، کہ کنڈے بند سن، وجے ہوئے سن، تو سیدنا یوسف صدیق علیہ السلام اللہ دی ذات پاک دے تے توکل کر کے جس وقت بھجے تے دروازے کھول دے گئے۔ اللہ روح فرما دے نے آ جڑا جہان ہے نا، آج ان دے وچ اسی بیٹھے ہاں، یہ بھی ایک قید خانہ ہے۔ تو فرما دے نے اگر سیدنا یوسف صدیق علیہ السلام دا توکل کر کے یقین کر کے اللہ دی ذات دی طرف بھجیو تو یہ ساریاں رکاوٹاں تیرے اگوں بھی دور ہو جان کی ہو جان گیاں ساریاں رکاوٹاں۔ اور حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے کہ توکل کر، اللہ تے بھروسہ کر، توکل کریں گا تے کمزور ہے تے طاقتور ہو جاویں گا۔ کی ہو جاویں گا؟ طاقتور ہو جاویں گا۔ جس وقت آپ اتھے تشریف لے گئے تو قید خانے دے وچ دو قیدی سن، انہاں آ کے عرض کیتی جناب نے عرض کیتی کہ اعوذ باللہ یا صاحب السجن اما احدکما فیسقی ربہ خمرا، انہیں آکھیا کہ دو ساتھی سن، انہیں آکھیا کہ اسی ایک جڑا ہے نا، اس نے آکھیا کہ میں پلانا پیا اپنے مالک نو، بادشاہ نو، میں شراب پیا پیانا وا، جوس پیا پیانا وا۔ وَأَمَّا الْآخَرُ فَيُسْلَبُ فَتَأْكُلُ الطَّيْرُ مِنْ رَأْسِهِ، اور دوسرے نے آکھیا کہ سولی دتا جانا پیا۔ ایک نے آکھیا کہ میں بادشاہ نو کی کرنا وا، شراب پیا پیانا۔ اور دوسرے نے آکھیا کہ میں ویکھیا میرے سر دے اتے روٹیاں دا ٹکڑا، اور انہوں کون پہ کھاندے نے؟ پرندے پہ کھاندے نے۔ کی پہ کھاندے نے؟ آپ نے دعا نو فرمایا فَقُضِيَ الْأَمْرُ الَّذِي فِيهِ تَسْتَفْتِيَانِ، تو انہاں فرمایا کہ دعا دا فیصلہ ہو چکیا ہے کہ جیڑا مشروب پیا پیاندا ہے اس نو تا رہائی ملے جائے گی، اور جیڑا جن دے سر دے تو پرندے نوچدے پے نے تے کھاندے پے نے، فرمایا کہ او جڑا ہے نا اس نو سولی دتا جاوے گا۔ تو آپ نے نال ہی فرمایا کہ جیڑی تعبیر میں دے دیتی ہے نا، اے تعبیر اسی طرح ہی فیصلہ ہو کر رہے گا، اندہ آگا پیچھا نہیں ہو سکتا۔ بھی تسی آکھو بھی اپنے کو اٹکل پچو ہے، نبی دا علم اٹکل پچو نہیں ہوندا ہے گا، وہ یقین دا علم ہوندا۔ جس نے آکھیا سی جس نو رہائی ملنی سی، وہ جڑا بادشاہ نو مشروب پیا پیاندا سی، تو آپ نے اس نو فرمایا وَقَالَ لِلَّذِي ظَنَّ أَنَّهُ نَاجٍ مِّنْهُ اذْكُرْنِي عِندَ رَبِّكَ فَأَنسَاهُ الشَّيْطَانُ ذِكْرَ رَبِّهِ فَلَبِثَ فِي السِّجْنِ بِضْعَ سِنِينَ، کہ سیدنا یوسف علیہ السلام نے جس کے بارے چ انہوں نے یقین سی کہ نجات پا جائے گا، آپ نے انہوں دونوں دے چو فرمایا کہ تو میرا تذکرہ کریں اپنے آقا دے کول، بادشاہ دے کول، جس وقت تو شراب میں ہوئی تو میرا ذکر بھی ان دے کولو کریں میری بے گناہی دا۔ فرمایا لیکن بھلا دیتا اس نے شیطان نے کہ وہ بادشاہ دے کول ذکر کرے، انہوں چیتا کوئی نہ رہا۔ فَلَبِثَ فِي السِّجْنِ بِضْعَ سِنِينَ، پھر کچھ دن آپ کئی سال قید خانے دے وچ رہے۔ تو مولانا روم دا عرض کرن دا فرمان دا مطلب ہے نبی دی طرف نسبت پھر عرض ہی آکھاں گے اس کی صد تے ان تو فرمان دے پائے نے۔ تو فرمان دے نے کہ انہاں اس تے کیتا
کہ آپ نو کچھ دن قید خانے چ ہور ٹھہرایا گیا کہ یوسف صدیق تو مینوں آکھنا سی۔ سمجھ آ گئے کہ نہیں آ گئے؟ اس دے اتے مولانا روم گفتگو فرمان لگے نے، شاید ربط میں کچھ ملیا کہ نہیں منیا، جناب فرما دیں مولانا روم جی قید حد زندانی ہے در اقتناس۔ 326 صفحہ۔ قید حد در اقتناس مرد زندانی دیگر قید حد زندانی ہے در اقتناس فرما دے نے کہ جڑا قیدی قید خانے دے وچ خود پھسیا ہویا ہے تے قید ہے، او نجات کیویں دے سکدا ہے دوسرے شخص قیدی نو؟ فرما دے نے کہ قیدی دے وچ قید دوسرے قیدی نو نجات کون دے سکدا؟ نجات تا او دیندا جڑا خود آزاد ہوئے، وہ تو آپ قیدی، تو قیدی دی رہائی کیویں کرا سکدا؟ ایک گل نو سمجھ کے اس دے اتے جناب نے گل کاکھنی ہے، اس واسطے فرمایا کہ جڑا قیدی ہے وہ قیدی نو رہائی نہیں دے سکدا۔ جی اہل دنیا اہل دنیا جملگانے زندانی اند جناب فرما دے نے اے جڑا جہان ہے جن دے وچ اسی بیٹھے ہوئے ہیں ایک قید خانہ ہے، اور اس قید خانے دے وچ قید کرن والیاں ہر وہ چیز ہے جڑی فانی ہے، جڑی ساڈے اندر خواہش نفسانی موجود ہے، کیا اولاد ہے، دنیا دا مال و دولت ہے، شہرت ہے، عزت ہے، ہر شے بندہ اس دی خواہش رکھدا ہے، اس دی تمنا رکھدا ہے، اور پھر اس دی جڑی آرزو اور تمنا ہے مکن وچ کدھرے نہیں آندی۔ بھئی ایک چیز حاصل ہو گئی ہے تو اس دے نال انسان دا دل مطمئن ہو جاوے، مطمئن نہیں ہوندا ہے گا۔ مثال دے طور تے سواری ہے، سائیکل ہے تو موٹر سائیکل دی تمنا ہے، موٹر سائیکل ہے تو پھر کار دی تمنا ہے، کار دی تمنا پوری ہوئی تو پھر اس دے کئی برانڈ انہاں دی تمنا ہے۔ مطلب ہر شے دے اندر اتے ایک ہور شے ہے، اس دے اتے ہور شے ہے، اس دے اتے یہ دارالمحن جو ہے امتحان گاہ ہے، امتحان گاہ ہے۔ فرشتیاں نو اللہ پاک نے فرمایا انی عالم ما لا تعلمون، میں جاننا تے تسی، کیونکہ تھوڑے وچوں میں شے رکھی نہیں آگی جیڑی تھانوں مجبور کر دی ہے، تے انہاں دے چو شے موجود ہے، اس موجودگی دے باوجود جس وقت ہر شے نو کنڈ کر کے میرے لے آئے تے وہ جڑا موسم ہے، وہ جڑا وقت ہے، وہ حال وہ دیدنی ہوندا وہ کی ہوندا ہے، وہ دیدنی ہے، اس میں
ਵੇਖਣਾ ਵਾ ਪਿਆ ਵੀ ਇਹ ਕੀ ਕਰੇਗਾ ਮੇਰੇ ਵਾਸਤੇ। ਇਸ ਨੂੰ تو علامہ صاحب فرماتے ہیں اگر منظور ہو تجھ کو خزانہ آشنا رہنا، اگر تو یہ چاہنا ہے کہ میں ہمیشہ خوش ہی رواں، بہار چی رواں، تے خزاں نہ آوے، خزاں نہ آوے، خوشی ہوئے تے غم نہ آوے۔ فرماتے ہیں اگر منظور ہے تجھ کو خزانہ آشنا رہنا، جہان رنگ و بو سے پہلے قطع آرزو کر لے۔ اس جہان اگر تو ایک خزاں نہیں چاہتا، بہار چاہنا ہے، تو پھر ساریاں آرزوانوں ختم کر دے۔ کی کرتے؟ سب آرزوانوں اسی میں دیکھ مضمر ہے کمال زندگی تیرا، تجھے زینت دامہ کوئی آئینہ رو کر لے۔ فرماتے نے اگر تو یہ چاہنا ہے کہ میں ہمیشہ خوش ہی رواں تے خزاں نہ آوے، تو پھر اس دے وچ تیرا کمال زندگی چھپیا پیا ہے کہ کوئی حسین تینوں اپنے دامن دے نال وابستہ کر لے، تجھے زینت دامہ کوئی آئینہ رو کر لے، کوئی جڑا محبوب حسین ہے نا وہ تینوں اپنے دامن دے نال وابستہ کر لے۔ سمجھے؟ پنجابی دا ایک شعر ہے، ان دی مثال ہے، اور ان دا ترجمہ میں عرض کرنا پیا، چھتی سمجھ آ جائے گا۔ وہ فرماتے ہیں بھول گیا گھر بار نیتاں گا ڈھول دیاں، کہ کائنات دی ہر شاید جڑی ہے نا اس نو جواب دے دیتا جنہاں نو اپنے محبوب دے ملن دا چاہ ہے، انہاں ہر شاید نو کی کر دیتا؟ دل دے وچوں نکل گیا۔ یہ کلمہ شریف دا معنی ہے، سمجھتے پہ جے نا کہ ہر ماں سوا تو دل دا پاک ہو جانا، اور اللہ دی ذات پاک دی آرزو اور اس دی محبت دا دل دے وچ لون دے وچ سرایت کر جانا۔ تو فرماتے ہیں اسی میں دیکھ مضمر ہے کمال زندگی تیرا، تیری زندگی دا کمال اس وچ لکیا پیا ہے، کس وچ؟ کوئی زینت دامہ تجھے کوئی آئینہ رو کر لے، کوئی حسین تینوں اپنے دامن دے نال وابستہ کر لے۔ اپنے دامن دے نال اگر اس مضمون نو تساں پڑھنا ہوئے، یقین دی اکھ دے نال ویکھنا ہوئے، تے پھر میرے آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام دی پاکیزہ زندگی قرآن پاک چ بھی ذکر ہے، اور سیرت دیاں کتاباں دے چ بھی مناقب دیاں ذکر ہے، اس نو پڑھو۔ جس لئے پڑھو گے تو تھانوں یقین کامل ہو جائے گا کہ انہاں کمال زندگی نو کس طرح حاصل کیتا، کس طرح، اور صراط مستقیم اور محبت دی شاہراہ دے اتے انہاں کیویں قدم جما کے گئے نے کہ اگر تسی اس راہ دے اتے ٹرنا ہے تو پھر انہاں قدماں تے ٹر کے آنا ہے۔ سمجھتے پہ جی؟ تو فرماندے نے رومی اہل دنیا جمل گا زندہ نہیں آندا، کہ جڑا ہے عالم کثرت ہے، عالم ناسوت ہے، جس دے چ اسی بیٹھے ہاں، اس دے چ خواہشات دا ایک تسلسل ہے اللہ دی ذات پاک نے جنہاں نوں اسی نعمتاں دے نال تعبیر کرنے ہاں، ہر شے تینوں پھڑن واسطے بیٹھی ہے۔ اور فرماندے رہن والے کی نے انتظار مرگ دار فانیان، کہ اتھے رہندیاں ہویاں دار فانی دے وچ موت دے منتظر نے کہ موت کدوں آوے گی، تے پھر موت تو ڈرنے میں بڑا ہاں، موت تو کہ یا مولانا روم فرماندے نے کہ تو موت وینا ہے، جنازے اٹھدا وینا ہے، تے ان دے وچ شرکت بھی کرنا ہے، لیکن اپنی موت تو بے خبر ہے۔ تو آپ نہیں تینوں عبرت نہیں جو حاصل کرتا بھی یہ میرے اکھی سارا کچھ پیا ہوندا ہے۔ تو فرماندے نے کہ ان دی موت دی خبر تا سنی ہے تو تے افسوس بھی کیتا ہے، لیکن اپنے جان دا تینوں جنہاں نوں نہیں فکر وہ کی نے اللہ زینہ تتوفاہم الملائکۃ طیبین، کہ وہ لوگ نے کہ جڑے جنہاں دی فرشتے جان کٹ دینے تے اس وقت کی نے خوش و خرم ہوندے ہیں، خوش و خرم ہوندے نے۔ رومی فرماتے ہیں جز مگر نادر یکے فردانی ہے، یہ اس قرآن پاک دی آیت دا میں عرض کرنا ہے جی۔ جز مگر نادر یکے
فردانیے تن بزندہ جان او کیوانیے پھر پڑھی پھر جزی مگری نادری یکے فردانیے تن بزندہ جان او کیوانیے اگلا شعر بھی پڑھ پس جزائے آنکھ دی نورا ماند یوسف حبس در بزع سنی جناب فرما دے نے جز مگر نادر یکے فردانی ہے مگر کوئی بجوز سوا کسے نادر یکتا تو کہ جیڑا یکتا ہے بے مثل ہے اور بڑا ہی نادر ہے بڑا ہی گھٹو ہو جا کوئی ہوئے کہ اس حال میں کثرت چ رہندا ہوئے تے اندہ قیدی ہوئے لیکن پھر آزاد ہوئے پھر کی ہوئے تن بزندہ جہاں وہ کیوانی ہے کہ اس دا جسم تا اس قید خانے دے وچ ہوئے اور اس دا روح جڑا ہے وہ عالم بالا دے اتے ہوئے اس دی تمنا کرتا ہو اس دا کی کرتا ہوئے اس دا تمنا کرتا ہوئے جی جس وقت سیدنا یوسف صدیق علیہ السلام نے اس بندے نو فرمایا کہ بادشاہ دے کول تو میرا ذکر کری وہ بھول گیا وہ کی ہو گیا بھول گیا جیڑا وہ بھولیا سی انہوں بھلایا گیا بھول گیا تو آپ پھر کچھ چر ہور اس قید خانے دے وچ رہے اگے پھر قرآن پاک دا پھر اس نے کچھ دیر بعد ذکر آیا بادشاہ دے کول اس نے اس کا ذکر کیتا سیدنا خواب ایک ہور آئی کہ میں 8 گاواں ویکھنا سکیاں پھر ہریاں اس نو چیتا آیا انہیں آکھا جناب اتھے کا آدمی سی تعبیراں داستا سی اس دا تے اس وقت اس نے سیدنا یوسف صدیق علیہ السلام دا بادشاہ کو ذکر کیتا تو آپ نے پھر اس دی تعبیر دسی پھر آپ تشریف باہر لایا سمجھ دے پائے جی کہ نہیں جی مولانا روم نے ایک دوسرے مقام دے اتے اس مضمون نو بھی بیان کیتا ہے تو میں وہ قدرتی میں خیال آ گیا یاد آ گیا بھی انہوں دا اپنا ہی کمال ہے جناب فرما دے نے کہ اے جڑا جہان ہے نا انہوں صورتاں دا قلعہ آکھدے نے کی آکھدے نے صورتاں دا قلعہ تو بادشاہ دے وہ قلعہ ہوش ربا آخری حقائق مثنوی شریف دی جس نو مولانا روم لکھ دیاں حضور دا اسے دے چ وصال فرما گئے تو اس دا ایک عنوان دیتا ہے جناب نے اس نو بیان فرمایا کہ اپنے بادشاہ دے 3 لڑکے سن تو انہاں یہ عرض کی تھی کہ ایسا پڑھ کے فارغ ہو گئے تو ملک دی سیر کرنا چاہنے ہیں
تو بادشاہ آخیا کہ تسی ہر شے نو ویکھیا جے ملک دے وچ ہر جگہ تے جایا جے کہ ایک قلعہ ہوش ربا ہے اوتھے نہ جایا جے۔ وہ جس وقت تو بادشاہ نے منع کیتا بھی قلعہ ہوش ربا تسا نہیں جانا، تو انہاں دے دل وچ ہور شوق پیدا ہویا۔ نہ آخیا بھی ساڈے پیو نے وہ جگہ ویکھی تے تا ہی منع کیتا سونا، تے جے نہ ویکھی ہویا تو کیوں منع کریا؟ انہاں دی ادھر ہرس ہور ود گئے۔ جویں کسے نوں مریض نوں اگر پرہیز دسیا جاوے پہلے نہ بھی کھاندا ہوئے تو پھر انہاں دل کردا بھی وہ میں ضرور کھاواں، ازمائش بن۔ انہاں نوں یہ خیال ہو گیا بھی اسی نہیں اس تا ویکھنا ہے۔ خیر وہ ویکھن جس وقت وہ چلے گئے تو اتھے ایک فوٹو کسی چین دی شہزادی دا، وہ بھائی انہاں دا ایک جیڑا ویکھ کے فریفتہ ہو گیا۔ اس نے آکھیا بھی میں اتھے جانا ہے جتھوں دے یہ آئے۔ وہ بس وہ ایویں ٹردیاں ہی وہ پھر اتھے مولانا روم اس قلعے ہوش ربا دی تعریف دے وچ لکھدے پے نے۔ کی لکھتے نے؟ تعریف بیان کرتے پے نے کہ قلعہ ہوش ربا جڑا ہے اس دے کولوں مراد کی ہے؟ صورتاں دا قلعہ ہے۔ کندہ قلعہ ہے؟ صورتاں۔ وہ ایک مجذوب سی اتھے رہندا لنگر خانے ساڈے وقت دادا جی دے وقت، تو صبح تہجد دے ٹائم اٹھ کے تے ایک شعر پڑھدا ہوندا سی، اور یہ پڑھدا ہوندا سی شعر اٹھ کے، بچ بچ کے قدم رکھتا ہوں تیرے باغ کے اندر، کہیں کسی گل سے میرا پیار نہ ہو جائے۔ تو فرما دینے کہ اے تیرا جڑا جہان ہے اینا حسین و جمیل ہے کہ میں جس وقت اس دے وچ ٹرنا وا تے بڑا سنبھال کے قدم رکھنا وا بھی کدھرے کوئی ایسی چیز نہ ہوئے جیڑی مینوں فریفتہ کر لوے تے میں اس دا غلام بن کے رہ جاواں۔ بچ بچ کے قدم رکھتا ہوں تیرے باغ کے اندر، کہیں کسی گل سے میرا پیار نہ ہو جائے۔ مولانا روم ارشاد فرما دینے قلعہ ہوش ربا دی تعریف دے اندر جناب فرما دینے چونکہ یوسف صوبے میں ننگرے اے پڑھ جا 348 صفحہ، پھر مکمل بھی کریے چاہے انہوں نال اندے نال متعلقہ ہے۔ چلو چونکہ یوسف فرما دینے سیدنا یوسف صدیق علیہ السلام جس وقت اس محل دے وچ تشریف لے گئے نا تو سیدنا یوسف صدیق توجہ نہیں سن فرما دے، تو آپ دی توجہ نو مبذول کرن واسطے بھی یہ میری طرف رغبت کرے سارا محل انہاں فوٹوਆਂ دے نال سجا دیتا کہ جس طرف بھی یوسف صدیق علیہ السلام دی نظر جاوے تے اگوں او فوٹو نظر آوے تو صورت نکل آوے، تو پھر وہ مجبور ہو کے ذہن دے وچ اس دا ایک تصور اور خاکہ بن جاوے اور اس نوں ویکھن لگ پین۔ یہ تا جناب نے مثال دیتی محل دے وچ فوٹو لا کے کرن دی۔ اس تو اگے جناب نے فرمایا کہ آ جڑا جہان جن دے وچ اسی بیٹھے ہوئے ہیں نا اینوں سجا دیتا گیا۔ کیوں سجایا ہے؟ جناب فرما دینے کہ اس واسطے سجایا سو کہ جدھر ویکھے تو ان آگوں تینوں میں نظر آوا، جنوں تفکر کائنات آکھ دینے جگہ جگہ دے اتے اللہ دی ذات پاک فرما دینے میریاں نشانیاں ہیں نے میریاں نشانیاں ہیں میریاں نشانیاں لے آیات ہیں کہ جگہ تے کافی جگہ۔ تو جناب فرما دینے کہ جویں سیدنا یوسف صدیق علیہ السلام نو اپنی طرف مبذول کرن واسطے بھی میری طرف ویکھے زلیخا نے پورے محل نو فوٹوਆਂ دے نال سجا دیتا۔ کیوں کہ آپ تا توجہ نہیں سن کر دے،
بھی تاکہ جدھر ویکھے کہ میری فوٹو نظر آوے۔ مولانا رومی سمجھتے نے کہ بے اختیار کہ اس نوں میرا چہرہ نظر آوے۔ رومی فرماندے نے بہر دیدہ روشنا یزدان فرد، بہر دیدہ شش جہت را مزے آیات کر دے۔ جناب فرماندے نے بہر دیدہ روشنا یزدان فرد، روشن اکھاں والیاں کہ یہ روشن اکھاں والیاں فرماندے نے اکھ دے وچ ایک نور ہوندا ہے اور اس نور دے نال اکھ روشن ہوندی ہے اور اس نور دے نال وہ اکھ جڑی ہے وہ ویکھدی ہے۔ تسی اکثر ویکھیا ہونا ہے کہ ڈیلا برقرار ہوندا ہے لیکن اکھ ویکھدی نہیں، تو ڈاکٹر نو جا کے وکھان تو مختلف کوشش کے باوجود وہ آکھدے نے جی اکھ نہیں بن سکتی کیونکہ اندر مجمع نور جڑا پیچھے ہے اتھوں نور اینوں نہیں آندا پیا، حالانکہ ڈیلا موجود ہوندا، ڈیلا موجود ہوندا۔ تو فرماندے نے کہ صرف اکھ دی ساخت ہی نہیں، ڈیلا ہی نہیں، کم سارا چانن دا، کم سارا نور دا ہے۔ تو فرماندے نے بہر دیدہ روشنا یزدان فرد، روشن اکھاں والیاں دے واسطے یکتا خدا نے شش جہترا مظہر آیات کرد چھیاں جانباں نوں اپنے دلائل دا مظہر بنا دیتا ہے۔ اپنے وجود دے اتے کی کیتا ہے، انہاں نوں ہر شے نوں دلیل بنا کے پیش کیتا ہے کہ انہاں نوں ویکھ تے مینوں پہچان۔ دیکھو پورا مضمون ہے قرآن پاک، جگہ جگہ تے ایک جگہ تے نہیں۔ میں عرض کرن لگا اللہ دی ذات پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَكُم مِّن تُرَابٍ ثُمَّ إِذَا أَنْتُمْ بَشَرٌ تَنْتَشِرُونَ۔ اس قدرت دی نشانیاں میں یہ بھی ہے کہ اس نے پیدا کیتا ہے تو انہیں مٹی دی چو پھر اچانک بشر بنا کے زمین دے وچ پھیلا دیتا، زمین دے وچ پھیلا دیتا۔ فرمایا وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً۔ اور اس کی قدرت دی نشانیاں یہ بھی ہے کہ اس نے پیدا فرمایا تواڈے واسطے تواڈی جنس دیاں بیویاں تاکہ اس دے نال تسی زندگی سکون حاصل کرو، اور پیدا فرمایا تواڈے درمیان محبت اور رحمت دے جذبات نو۔ وفی انا فی ذالک لآیات لقوم یتفکرون، فرمایا کہ اس دے وچ بھی بہت نشانیاں نے انہاں لوگاں دے واسطے جڑے غور و فکر کردے نے۔ فرمایا وَمِنْ آیات خلق السماوات والارض، کہ اس دیاں نشانیاں دے وچ آسمان اور زمین دی تخلیق، واختلاف السنتکم والوانکم، اور نیز تواڈیاں زباناں اور رنگاں دا اختلاف، کہ زبان تواڈی ایتھوں ٹریے تے کھانے والا پڑھدے تئیں اگو بولی بدل جاندی ہے، جیسے کھانے وال تو ٹریے رحیم یار خان تو اگے پھر بولی بدل جاندی، پھر اس تو اگے بلوچستان میں جاؤ پھر بولی بدل جاندی۔ تو فرمایا کہ اختلاف زبان جڑا ہے کوئی ایویں واقعہ اتفاقی نہیں ہے گا، یہ اختلاف السنہ میں خود بنایا ہے۔ اور فرمایا پھر وَأَلْوَانِكُمْ، پھر رنگ و شکل و صورت بدل جاندی ہے، یورپ دی ہو رہے، افریقہ دی ہو رہے، دوسرے ملکاں دی ہو رہے، ہندوستان دی ہو رہے،
ہر جگہ دے فرمایا کہ تواڈیاں زباناں دے وچ بھی اختلاف ہے، رنگ و نسل دے وچ بھی اختلاف ہے، چائنا والے نوں ویکھو، ملیشیا والے نوں ویکھو، سارے نوں ویکھو، ہر جگہ تے ویکھو رنگاں دا فرق بھی ہے، زباناں دا فرق بھی ہے۔ سمجھ آندا یہ کوئی ایسی گل نہیں کہ جدے سمجھن تے زور دی ضرورت ہوے، اسی خود آپ مشاہدہ پہ کرنے ہاں تے قرآن پاک آپ دے جو بیان فرمادا اون دے اتے خود حقانیت اتے دلیل ہے۔ تو فرمایا وَمِنْ آیَاتِهِ خَلْقُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاخْتِلَافُ أَلْسِنَتِكُمْ وَأَلْوَانِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِلْعَالَمِينَ عالمین کہ اس دے وچ نشانیاں ہیں اہل علم دے واسطے، کس دے واسطے؟ جڑے اہل علم نے نا انہاں واسطے کی نے کیڑا علم؟ او علم جڑا انبیاء علیہ السلام نے آقا صلی اللہ علیہ وسلم نے مومن دے روح دے اتے القاء کیتا ہے کہ کائنات نو ایویں نہ ویکھو، کائنات نو یا ویکھو دی ہر چیز نو ویکھو تو خدا یاد آوے، کوئی آوے تو جناب فرماندے نے اللہ پاک نے فرمایا وَمِنْ آیَاتِهِ مَنَامُكُمْ بِاللَّيْلِ وَالنَّهَارِ وَابْتِغَاؤُكُم مِّن فَضْلِهِ، اور اس دی نشانیاں چ تہاڈا سونا رات دے وقت اور دن دے وقت، اور تہاڈا تلاش کرنا اس دے فضل نو، اس دے فضل نو۔ آ جڑا رزق کمانے آ تے سیرے ڈیوٹی تے جانے آ انہوں فضل دے نال تعبیر بھی کیتا گیا۔ وَمِنْ آیَاتِهِ وَابْتِغَاؤُ مِن فَضْلِهِ، اور تلاش کرنا اس دے فضل نو۔ اِنَّ فِي ذَلِكَ لَآیَاتٍ لِقَوْمٍ یسمعون، بے شکا اس دے نشانیاں انہاں لوگاں دے واسطے جڑے غور و فکر دے نال سن دے نے، انہاں دے بھی انہاں واسطے نشانیاں ہیں۔ فرمایا وَمِنْ آیَاتِهِ، اور اس دی قدرت دی نشانیاں نے یُریکُمُ الْبَرْقَ خَوْفًا وَطَمَعًا يُنَزِّلُ مِنَ السَّمَاءِ مَاءً فَيُحْيِي بِهِ الْأَرْضَ بَعْدَ مَوْتِهَا۔ فرمایا کہ اس دی قدرت دی نشانیاں چاہیے بھی ہے کہ جیڑا وکھاندا ہے تانوں بجلی ڈران دے نال، بجلی ڈرا کے جیڑا تانوں وکھاندا ہے وہ بھی کی اس دی نشانیاں نے کہ وکھاندا ہے تانوں بجلی ڈرانا اور امید دلاندا ہے تانوں تماں تے امید دیواندا ہے۔ وَيُنَزِّلُ مِنَ السَّمَاءِ مَاءً، اتاردا ہے آسمان تو پانی، پہلے بجلی آئی کھڑا کر چمکی چٹکی بدل آئے، سمجھے، اور پھر تماں بھئی بجلی کڑکدی پئی بدل آئے کھڑے نے، اللہ فضل فرماوے گا بارش، فرمایا پھر اسیں اتارنے آسمان تو پانی۔ فَيُحْيِي بِهِ الْأَرْضَ بَعْدَ مَوْتِهَا، بنجر زمین ہون تو بعد مرن تو بعد انہوں زندہ کر دینے۔ بندے اندر نے سڑی پئی سی فصل بھی تے زمین بھی، بارش آئی ہے تے اللہ دی رحمت آئی ہے۔ دوسرے مقام تے اللہ فرمایا کہ جو کچھ اس دے وچ ہے جس وقت میں بارش وچھانا تے ہر شاید پوری دی پوری باہر نکل آتی، جیڑا لکی پئی شاید بھی ان دے سینے دے چ موجود ہے پورے دا پورا باہر آ جاندہ۔ اِنَّ فِي ذَلِكَ لَآیَاتٍ لِقَوْمٍ یَعْقِلُونَ، فرمایا کہ یقیناً اس وچ بہت نشانیاں انہاں لوگاں دے واسطے جڑے عقل مند نے، جڑے کی نے عقل مند نے۔ یہ میں ایک جگہ پڑھی ہے، ہر جگہ دے اتے یہی چاہنا جانے کہ اللہ پاک فرماتا ہے کہ میریاں نشانی، رومی فرماتے نے بہر دیدہ روشنا یزدان فرد، جس انسان دے دل دی اکھ نو اللہ دی ذات پاک دی محبت دے نور نے سجاکھا کر دیتا ہے۔ اللہ پاک نے فرمایا لا تعمل ابصار ولکن تعمل قلوب اللاتی فی صدور، اے اکھاں دے انے نہیں، اے دل دے انے نے جڑے سینے دے وچ موجود ہے۔ کی ہے؟ لا تعمل ابصار، اے اکھاں دے انے لا تعمل ابصار ولکن تعمل قلوب اللاتی فی، اے دل دے انے نے جڑا سینے دے وچ موجود ہے۔ معلوم ہویا کہ دل دی بھی ایک اکھ ہے، کی ہے؟ ایک وہ نور ہے جڑا دل دی اکھ، دل دے وچ جڑا نور ہے نا، وہ جس وقت سرایت کردا ہے انسان دے اس اکھ وچ تے پھر کی بہر دیدہ روشنا یزدان فرد، تو اللہ دی ذات پاک یکتا خدا نے روشن کر دیتیاں نے جنہاں دی اکھاں نو شش جہترا مظہر آیات کرد، فرمایا چھیاں جانماں دے وچ انہاں نو دلائل دا مظہر بنا دیتا ہے، اپنے دلائل دا مظہر بتا جی تا بہر حیوان و نامی
ਕਾਂਗਰੰਦ ਅਜ਼ਰੇ ਆਜ਼ੇ ਹੁਸੈਨ ਰੱਬਾਨੀ ਚਰੰਦ فرمانے نے جنہاں دیاں اکھاں نو اللہ دی ذات پاک نے روشن کر دیتا ہے، روشن اکھاں والیاں دے واسطے یکتا خدا نے چھیاں جہتاں نو اپنے دلائل دا مظہر بنا دیتا ہے۔ فرمایا تاب ہر حیوان و نامی کنگرند جڑے کہ او تاکہ او حیواناں نو ویکھن تاں تے نامی آخدے نے ودن والی چیز، نباتات نو ویکھن تاں عذر آزے حسن ربانی چرند خدائی حسن دے باغاں دے وچ غذا حاصل کر دے ہیں۔ کی کردے نے؟ غذا حاصل کر۔ اس وہ نظامی صاحب دا شعر ہے، وہ فرما دے نے یوں ہی تلاش کرتے ٹھکانے چلے گئے، تو فرما دے نے ہاں ملتا ہے ذرہ ذرہ نظامی کا ہم نوا، ہر ذرہ ذرہ منزل جانا کا ہے نشان، ہر ذرہ ذرہ منزل جانا کا ہے نشان، یوں ہی تلاش کرتے ٹھکانے چلے گا، یوں ہی تلاش کرتے ٹھکانے چلے گئے۔ تو فرما دینے کہ ہر جگہ تے تینوں اللہ دی ذات پاک دا کے نشان نظر آوے گا، اگر ٹر پہ آئے تو پھر فرما دینے اپنی منزل نو حاصل کر لے گا۔ کی کر لے گا؟ تو فرما دینے کہ جنہ دیاں اکھاں نو اللہ دی ذات پاک نے روشن فرما دیتا ہے، او اے سال میں کثرت جڑیاں چیزاں نے ویکھے دے نے چھیاں گٹھاں دے وچ، مشرق ہوئے، مغرب ہوئے، شمال ہوئے، جنوب ہوئے، فوق ہوئے، تحت ہوئے۔ اس واسطے فقیر فرما دینے نا ہے یار دا جلوہ ہر ہر جا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ یہ انسان دے فکر دے نال اس دا تعلق ہے، جویں کسی انسان دا جویں اس دا فکر ہے، جویں آڑتی نو پا دا پتہ ہے نا بے ملتان کی پائے تے کڑے کی پائے کھانے وال، وہ ہر وقت بھائی پوچھدا رہندا۔ اس واسطے جنہاں نو اللہ دی ذات پاک دی کائنات دی خدا دے خالق دے نال محبت ہے، وہ کائنات نو اسے نظر دے نال ویکھدا ہے تے ویکھ کے تے پھر وہ آکھدا ہے یار دا جلوہ ہر ہر جا سبحان اللہ سبحان اللہ۔ عقل شعور تو یہ چیز جڑی ہے ماورا ہے، جیڑی چیز نو اسی نباتات آکھدے نے کہ سک کے سڑ کے تے او گائی گئی ہے تو اندے جان کو نہیں، اندے وچ بھی اللہ نے حیات پائی ہوئی ہے۔ جی اندے چ حیات نہ ہوئے تو ڈنگر پٹھے کھا کے کیویں زندہ رہن پھر، سمجھدے پیسے نا، انہاں دے وچ بھی ایک حیات ہے پائی جاتی ہے، ہر شے دے وچ ایک حیات پائی جاتی۔ جی بحری فرمود باش فرما دینے اس سے واسطے اس گروہ دے متعلق اللہ پاک نے فرمایا ہے سو ولاتم فسما وجہو کہ جس طرف بھی تسی رخ کرو گے تو انہوں اس دی ذات نظر آوے گی، اس دا چہرہ نظر آوے گا۔ سمجھ دے پائے جے دیکھو کسی چیز دا حاصل نہ ہونا، جاننا نہ، ان دا اے مطلب نہیں کہ اس شے دا وجود ہی کوئی نہیں۔ سمجھ آئی جی؟ تو فرما دینے کہ عدم علم عدم وجود نو مستلزم نہیں کہ ایک چیز سانو ان دا پتہ نہیں تے تسی یہ تا آکھ سکدے جے مینوں پتہ نہیں،
ਤੇ ਤੁਸੀਂ ਇਹ ਆਖੋ ਕਿ ਉਸ ਦਾ ਵਜੂਦ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈਗਾ। ਇਹ ਨਾ, ਇਹ ਮਜ਼ਮੂਨ ਜਿਹੜਾ ਉਹ ਵੀ ਇਸੇ ਕਿਸਮ ਦਾ ਹੀ ਹੈ। ਜਨਾਬ ਫਰਮਾਦੇ ਨੇ ਅਗਰ ਤੇਰੀ ਅੱਖ ਨੂੰ ਉਹ ਨੂਰ ਔਰ ਰੋਸ਼ਨੀ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੋਈ کہ جیڑی روشنی اور نور جڑا ہے اللہ دی ذات پاک دی ذات دے اتے کائنات نوں وہ دلائل بنانا سوچدا ہے، اُدا تفکر اس نوں ویکھدا ہے تے نظر دی طہارت ہے تے جناب فرما دے نے کہ اس نظر دا انکار نہ کر، اپنی کم علمی دا اقرار کر کہ مینوں ایندا پتہ نہیں، یہ نہ آکھ بھی ایندا وجود ہی کوئی نہیں ہے، ایندا وجود ہی کوئی نہیں۔ تو فرماتے ہیں شش جہاں طرح مظہر آیات کر، اللہ دی ذات پاک نے چھیاں جتنوں اپنی مظہر بنایا ہے، اپنی دلائل مظہر بنایا ہے۔ اگر سائنس دی ترقی جڑی بندے دی وچوں اللہ پاک نے کڈی ہے، آ گل یاد رکھیا کرو۔ آندے نے سائنس بڑی ترقی کیتی ہے، کندے نال کیتی کیسو علم نال ہے نا، تو اس علم دا تعلق کندے نال ہے؟ انسان دے نال ہے، اور انسان دے وچ ذکاوت و ذہانت اس دی تخلیق کس نے کیتی ہے؟ اللہ دی ذات پاک نے۔ تو انسان دے وچوں جڑے علوم اللہ دی ذات پاک نے پائے تے ان دے وچوں نکل دے پائے ہیں، وہ سارا کمال کس دا ہے؟ میرے رب ذوالجلال دا کمال ہے، میرے رب ذوالجلال دا کمال ہے کہ تسی ویکھ دے پائے جے قرآن پاک دی آیات کریمہ تے جگہ جگہ دے اتے اور ریسرچ کردے آندے نے تے پھر انہاں نوں اللہ پاک نصیب کردہ ایمان لے آندے پے نے۔ کی آندے پے نے؟ اللہ دی ذات پاک ساڈے دل نوں اپنی محبت و الفت نصیب فرماوے۔ مضمون تک کے پڑھن والا ہے پر اب دیر ہو گئی پڑھی۔ وہ علامہ اقبال فرما دے نے بحرف می تواں گفتن تمنا اے جہان راہ، کہ جہان دی جڑی تمنا دو حرفاں بیان کیتی جا سکتی ہے، لیکن منا ذو کہ حضوری طول دادم داستان راہ میں حضوری دے وچ سم اس واسطے مینوں پتہ نہیں لگا تے گل بڑی لمبی ہو گئی ہے، گل بڑی لمبی ہو گئی ہے۔ مولانا روم نے اگے اس جگہ دے اتے فرمایا کہ سیدنا یوسف صدیق علیہ السلام جس وقت جیل دے وچ گئے نا تے جا کے تو پھر جیل دا ماحول ہور ہوندا ہے تے عشرت قدے دا ماحول ہور ہوندا ہے۔ تو فرماندے لیک یوسف را بخود مشغول کرد، اللہ دی ذات پاک نے یوسف صدیق علیہ السلام نو اپنے نال مشغول کر لیا تا نہایت در دلش دا حبس درد، تاکہ اس قید خانے دے وچ انہاں دے دل نو درد نہ آوے، انہاں دے دل نو تکلیف نہ۔ انبیاء علیہ السلام بے مثل و مثال زندگی ہے اور اللہ دی ذات پاک دے نال ایسا تعلق اور واسطہ مالک کریم دا انہاں نے جنہیں بیان نہیں کیتا جا۔ سیدنا یوسف صدیق علیہ السلام دا بھی ذکر ہے، سیدنا یونس علیہ السلام مچھی دے پیٹ چ بھی مطمئن رہے تے اللہ پاک نے انہاں دی تسبیح دا بھی ذکر کیتا کہ یوسف یونس علیہ السلام مچھی دے پیٹ دے وچ کی کرتے رہے سن، مچھی دا پیٹ مچھی دا کنہ کوئی جگہ ہے، کس طرح دی جگہ ہے۔ تو اللہ پاک نے فرمایا کہ اتھے یونس علیہ السلام میری تسبیح بیان کرتے سن، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ پر پاکیزہ زندگی انبیاء علیہ السلام دے اتے ذرا نظر کرو تے نظر کر کے پھر ویکھو کہ بے مثل ذاتاں آئیاں نے کہ مثل ہاں جناب فرما دینے کہ صورت تے نظر نہ رکھ، اس معنی دے اتے نظر رکھ جڑی اللہ پاک نے انہوں عطا فرمائی۔ اللہ پاک ساڈے دل نوں اپنی محبت و الفت نصیب فرماوے۔